الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم
اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون۔ حمد و ثنا لک اللہ وحدہ لا شریک دی بے مثل ذات ہے۔ درود پاک دے لائق ختم الرسل اشرف انبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ ہے۔ حضرات محترم، اج دے خطبہ جمعۃ المبارک دا عنوان اے ہے کہ عالم اسلام دے دوسرے خلیفہ سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے فضائل، مناقب اور یکم محرم نو ہون والا سان شہادت سب تو پہلے ہر اہل مجلس نو یہ دعا کرنی چاہیے کہ اے اللہ، جس پاک باز شخص دا اسی سوانے عمری فضائل اور مناقب یا انہاں دی شہادت جو بھی سنن لگے ہیں، اللہ سانو اورے تے عمل کرن دی توفیق عطا فرما۔ بھائی جان، اے فضائل اور مناقب اے مسلمانوں راہ دیں نے کہ زندگی کس طرح بسر کرنی ہے، اور ایک جرنیل دی شہادت اتنی پاکیزگی دے نال اور انی نفیس طریقے نال اللہ نے میسر فرمائی کہ جدی مثال صرف اہل جو دل ہوندے نے اللہ انہوں ہی میسر فرماندا ہے، جو اہل ایمان ہوندے نے انہیں اعلیٰ فضائل اور مناقب، انہیں اعلیٰ کردار، انہیں اعلیٰ سیرت، انہیں اعلیٰ شہادت صرف انہاں ہی لوکاں میسر ہوندی ہے جنہ دے ایمان اندر کوئی شک نہ ہوئے، کوئی شبہ نہ ہوئے۔ یہ گل میں نہیں آندا، اللہ پاک دے 30 پارے کہہ رہے ہیں۔ اللہ پاک نے او سیدنا ابو بکر ہوں، سب کہو رضی اللہ ہو، او سیدنا عمر فاروق ہوں، او حضرت عثمان ہوں، او حضرت علی ہون، او عشرہ مبشرہ ہون، یا سارے صحابہ ہون، اللہ پاک نے تمام اپنی کتاب دا، قرآن پاک دا آغاز ہی
صحابہ دی سیرت تو کیتا ہے، صحابہ دے کردار تو کیتا ہے، صحابہ دے ایمان تو کیتا ہے، صحابہ دی لوجہ اللہ جو زندگی ہے اس تو کیتا ہے۔ اللہ پاک نے 30 پاریاں دا آغاز صحابہ دے کردار اور کریکٹر اور ایمان تو کیتا ہے۔ فرمایا کائنات دے لوگوں، جس طرح میری کتاب لا ریب ہے، جس طرح میری کتاب لا ریب ہے، ہر شک تو پاک ہے اور ٹھوس اور مضبوط ہے، اور جس طرح میری کتاب دی کوئی مثل کتاب نہیں، میری کتاب جیسی کوئی تمثیل نہیں، یہ مقابلے اندر کوئی کتاب پیش نہیں کر سکتا، جس طرح یہ لا ریب ہے، بلا مقابلہ ہے، اس طرح میرے نبی دے یار بھی لا ریب نے اور بلا مقابلہ نے، انہاں دی مثل کوئی کائنات اندر قوم نہیں۔ آئیے رب دا قرآن پیش کرا تاکہ اپنے ٹائم دے اندر میں سیدنا عمر فاروق دیاں چند جھلکیاں فضائل دیاں مناقب دیاں پھر شہادت تے تھوڑا جہا کہہ کے اجازت چاہواں گا۔ آئیے ذرا جو میں بات کر رہا ہاں کہ اللہ دی کتاب بے مثل ہے، لا ریب ہے، کوئی شک نہیں، کوئی مقابلے اندر کتاب نہیں، اسی طرح صحابہ دے مقابلے اندر کوئی کائنات دی قوم نہیں، کائنات دا کوئی مقابلہ نہیں، انہاں دی سیرت، انہاں دا کردار، انہاں دا ایمان بھی لا ریب ہے۔ آئیے ذرا قرآن پڑھیے، اللہ پاک ساڈے دلاں نو قرآن دے نور نل اللہ پاک مالا مال فرمائے۔ اللہ پاک فرما دے رہے الف لام میم، کہو سبحان اللہ۔ اللہ پاک فرما دے رہے الف لام میم۔ آئیے ذرا قرآن دی فصاحت بلاغت و زرگے، اللہ پاک فرما دے رہے کوئی کائنات اندر مفتی ہے تے ایدہ ترجمہ کرے، کوئی اہل علم ہے ایدہ ترجمہ کرے الف لام میم دا، کوئی جناب بڑے تو بڑا گدی نشین ہے، کوئی فلاسفر ہے ایدہ ترجمہ کرے، ایدہ ترجمہ میاں کسے نو آندہ ہی نہیں، ایدہ ترجمہ کسے نو سمجھ ویچ آندہ ہی نہیں، پانے کوئی بھی دنیا دا فلاسفر اور سکالر ہوئے الف لام میم دا ترجمہ صرف رب ذوالجلال ہی جان دینے، ایدہ مقصد ایدہ معاملہ ایدہ سسٹم نو صرف اللہ دی ذات ہی جان دی ہے۔ اللہ پاک فرما دے رہے الف لام میم، کہو سبحان اللہ۔ تے جناب علی اسم امام علامہ سیوطی فرما دے رہے، کسے پوچھیا سیوطی صاحب دا کی ترجمہ ہے؟ انہاں آیا گیا میری تے اوقاتی کو نہیں، ایدہ ترجمہ تے عبداللہ بن عباس نے کو نہیں کیتا، کہو سبحان اللہ۔ صرف اینی کہہ کے گل تے اپنی جان چھڑائیے، اللہ عالم بے مراد ہی بئی، الف لام تے تو تے یاسین حروف مقطعات دیاں جڑے ترجمے نے صرف اللہ وحدہ لا شریک ہی جاندا ہے، اور کوئی نہیں جاندا۔ کڈے پہلے انداز نال صحابہ دی عظمت بیان ہو رہی ہے، کڈے تگڑے انداز نال جناب سیدنا عمر فاروق اور ابو بکر و تمام صحابہ دا سیرت دے کردار دا اور ایمان دا آغاز ہو رہا ہے، تے اگے کی آندا وے ذالک الکتاب
لا ریب فی، کہو سبحان اللہ۔ آوے صحابہ دی عظمت، آدیخ عمر فاروق دی عظمت، آدیخ ابو بکر دی عظمت۔ جناب ہر گلے رابوے دیگر است، ہر پھول دی اپنی اپنی خوشبو ہوندی ہے۔ اور جناب ذرا سنیے دل کھول کے، ذالک الکتاب، اے او کتاب ہے، اے کیڑی کتاب ہے؟ اے او کتاب ہے جدا تورات وچ ذکر ہے، جدا انجیل وچ ذکر ہے۔ اے ذالک اشارہ بعید ہے، تورات انجیل وال جا رہا ہے۔ اللہ پاک نے حاصل کتاب نہیں گیا، ذالک الکتاب، اے او کتاب ہے جدا تورات انجیل اندر ذکر ہے، صحف ابراہیم اندر ذکر ہے۔ کائنات دے لوگوں منو اپنی عزت دی قسم، کائنات دے لوگوں منو اپنے جلال دی قسم، کائنات دے لوگوں منو اپنی حیبت دی قسم، سن لو اے الف لام میم دا سمجھو اے مفہوم ہے، منو اپنی عزت، اپنے جلال، اپنے حیبت دی قسم، لا ریب فی، قرآن دے اندر کوئی شک نہیں، کتاب دے اندر کوئی شک نہیں، ھدی للمتقین، جڑے ایدے وچوں ہدایت پان گے نا وہ بھی پکے میرے بندے نے، تے انہاں وچ بھی شک نہیں، اس کتاب میں شک نہیں، تے جڑے ایدے وچوں گوتا زن ہو کے ایدے اندر اس کتاب اندر غرق ہو کے پوری گوتا زن ہو کے جڑے ایدے چو ہدایت پان گئے وہ بھی بے مثل نے، انہاں دا ایمان بھی بے مثل ہے، جی میں قرآن دا مقابلہ کو نہیں، ایویں انہاں دا مقابلہ کو نہیں۔ آذرا گلہ دور نہ نکل جانا، اللہ پاک نے اس تو بعد کیا کیا وے، الذین یؤمنون بالغیب وَيُقِیمُونَ الصَّلَاةَ، سارے صحابہ سمیت ابو بکر عمر، الذین یؤمنون بالغیب وَيُقِیمُونَ الصَّلَاةَ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ وَالَّذِینَ یؤمنون بِمَا أُنزِلَ إِلَیْکَ وَمَا أُنزِلَ مِن قَبْلِکَ وَبِالْآخِرَةِ ہم یو کے نور۔ اللہ پاک فرما دے رہے اے میرے محبوب نبی دس دیا، پاویں کوئی عربی ہوئے پاویں کوئی اچھمی ہوئے، اے میرے محبوبہ کائنات روئے گل دس دے، صحرائے عرب دے بدو انہاں نو دس دے، پاویں کائنات دے کسے خطے دے بیٹھا وے سب نو دس دے، میری کتاب بھی لاکھ دے، اولئک علی ھدی من ربہم واولئک ہم المفلحون۔ فرمایا سن لو میرے عمر دا ایمان تے ہدایت بھی لا رہے تے بغیر مقابلے تو میں، اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ ایمان بڑی کائنات نے لے آندا ہے بھائی جان، سب دا ایمان بر حق ہے، سب دے ایمان مانو عظمت نو سلام ہوئے، پر آئیے ذرا آج گل تے کرنی ہے عمر فاروق دی کہ انہوں نے ایمان کس طرح اللہ تے قائم کیتا، یقین کس طرح کیتا، اور عمر فاروق دی ابتدا ایمان دی کتھوں ہوئی، کیڑی بلندی تو ہوئی، کیڑی چوٹی تو ہوئی، میں وہ کسے نہیں سنانے، کیوں نہ جناب کو اینا ٹائم ہے، نہ حضور میرے کو اینا ٹائم ہے، کیوں جمعہ دا ٹائم بڑا معصوم ہوندا ہے،
تے قوم نال ایک شریف وعدہ ہوندا ٹائم دی پابندی دا، میں چاہنا بر وقت ختم ہوئے، میں عرض کر لگا ایمان سب دعوے، پر عمر فاروق نے کس بلندی تو، کس چوٹی تو، کس سسٹم تو، کس نظام تو، کس دعا تو، کس آرزو تو اور کس مقام تو شروع ہویا ہے۔ میں صدقے جاواں ایک صحابی آندا او دا نا ابو طلحہ میں، او آندے نے میں ایک رات جمعرات سی نبی پاک نو حرم چ ویکھیا، سبحان اللہ، ایک رات سی میں جمعرات نبی پاک نو صحنہ حرم وچ ویکھیا تے نبی پاک نے دعا کیتی، اللہ مسلمان بڑی مار کھا رہے نے، اے غیر مسلماناں دیاں چمڑیاں ہدیڑ رہے نے، اے غیر مسلماناں نو ذلیل کر رہے نے، رسوا کر رہے نے، نماز بھی پڑھن نہیں دیندے، زمزم بھی پین نہیں دیندے، صبح شام ذلیل کر دے رہے۔ آواز آئی سونیا مانگ کی آنا ہے، اللہ میں تیرے کولوں دعا کرنا، مینوں عمر بن خطاب عنایت کر دے۔ پہلی دعا وچ دوویں شامل سن، لیکن اگے آندا نبی پاک نے پھر خاصا بے عمر ابن الخطاب، نبی پاک نو پہلی دعا تو بعد کچھ محسوس ہویا کیونکہ رب دے نبی سن، پھر ڈٹ کے سینے حرم دعا کی تھی، اللہ جے اپنے کلمے دی بلندی چاہنا ہے، اگر اسلام دی عزت اور تکریم چاہنا ہے تے مسلمانہ دی عزت اور مقام چاہنا ہے تے اے اللہ میرے بابا ابراہیم نے منگیا سی منو تیرے کولوں تے میں اسے جگہ دے کلو کے آنا عمر بن خطاب دے دے۔ اگے کسے بڑے لمے نے، مولوی جی چھڑ دیو کہانیاں کسے اوتے سنادیاں سارا ہی ٹائم گزر جانا میں۔ عمر فاروق نکلیا جناب دا سر لین لئی تے جناب علی او گل سنی ہے، فاطمہ بہن والی بھی سنی ہے، اپنے بھائی سعید والی پڑھائی والی بھی سنی ہے۔ قصہ کو تھا کہ جناب علی اس گھر وچ پڑھ رہی سی فاطمہ سورہ دعا تے جدوں عمر فاروق نے کیا، سارے مذاکرات تو بعد ساری کٹ مار تو بعد انج مضمون وینڈ اپ کری دے نے حضرت جی، ساری کٹ مارن تو بعد سارے زخمی کرن تو بعد آکھیا پھر تم نو سنا دے سہی، جدوں بہن پردی یا حضرت خباب پردے تھے گئے، اننی انا اللہ لا الہ الا انا فاعبدنی واقم الصلاۃ لذکری۔ جدو ایتھے پردے گئے نا تے ادا ترجمہ پتا کی ہے، عمر فاروق ایتھے رون لگ پا جدو اے آتا اننی انا اللہ، عمر اور کتھے 360 دے پیچھے رولدا پھرنا ہے، ادا ترجمہ ہے کتھے 360 بتاں دے پیچھے اور کتھے 360 دے پنڈارے کٹھے کردا پھرنا ہے، کتھے 360 دے اگوں نظر و نیاز چک گئے کھانا۔ عمر گل سن لا، اننی انا اللہ، میں اللہ لا الہ الا انا، میں مشکل کشا، میں حاجت روا، میں ڈبیاں تارن والا، میں ہر نبی دا ہر ولی دا 1,24,000 پیغمبر دا میں مشکل کشا حاجت روا، آجڑے 360 رکھے نہیں اینا دا مشکل کشا بھی لا الہ الا انا، او میں یا فابدنی،
سارے ہی چھڑ دے، میں کلا ہی تیرے لئی کافی ہاں۔ آندے پھر عمر نے رو رو کے داڑھی پیوں دیتی۔ اگلی گل لمبی ہے، چلے گئے دربار مصطفیٰ، پہلی آیت قرآن دی، قرآن پاک دیاں 4 آیتاں پڑھیاں، کنیاں آیتاں؟ اور سورت طٰہٰ دیاں پہلی آیتاں، ہجے پہلا رکوع مولوی صاحب حضرت صاحب پورا نہیں ہویا، عمر فاروق دی دنیا ہی بدل گئی، دنیا ہی، ہجے ایک رکوع مکمل نہیں ہویا۔ آئیے ذرا دربار الہی چلے گئے، اوتھے دروازے تے سید الشہداء اور جناب صحابہ بیٹھے نے، اور عمر فاروق آئے، اندر وحی شروع ہوئے، نبی پاک باہر نکلے، تے نبی پاک نے عمر فاروق دی تلوار پھڑ لئی، کہو سبحان اللہ، تلوار پھڑ لئی تے دامن بھی پھڑ لیا، تے نبی پاک نے جڑے پہلے لفظ بولے ہیں آکھیا عمر گل سن لے، اے ولید بن عتبہ جڑے نے، ولید بن مغیرہ، اے جڑا ولید ہے، اے کنی دیر تک بدماشی کرے گا، اے کنی دیر تک ظلم و ستم کرے گا، اوے عمر گل سن لے، اے کنی دیر تک ڈکیٹیاں تے وارداتاں تے ساحل سمندر دے اوتے بدماشی کرے گا، تے اینی گل سنی جس وقت عمر فاروق نے تو نہ کیا کہ اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد رسول اللہ، کوئی گل نہیں ہور کیتی، اینی گل سن کے کلمہ پڑھ لیا، ہجے کلمہ پڑھیا ہی ہے تے قرآن پاک دی پہلی آیت نازل ہو گئی، ہائے ہائے ہائے، اس تو پہلوں یہ گارنٹی اللہ نے نہیں دیتی، ہجے کلمہ پڑھیا تے اللہ پاک فرماندے نے یا ایھا النبی حسبک اللہ، کہو سبحان اللہ۔ پہلوں نبی پاک اپنے دربان رکھ دے سن، نبی پاک سکورٹی بھی دروازے تے ہوندی سی، جدن عمر فاروق نے کلمہ پڑھ لیا اوتھے ہی قرآن پاک دی آیت نازل ہوئی، یا ایھا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین، اور سونیا آج تو بعد ضرورت ہی کو نہیں کسے شاید تیرا اللہ تے عمر فاروق ہی کافی ہے۔ ہون سب بھاجنا سجانے نے جنہیں آ رہے ہیں، اللہ سیدنا عمر فاروق دی کردار اور کریکٹر تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ بھائی جان اتھے ہی بس نہیں، حضرت عمر فاروق دی ایمان دی ابتدا رب دی کتاب تو ہوئی، تے ایمان لیاؤن تو بعد اللہ نے گارنٹی بھی عمر فاروق دے ایمان دی قرآن نال عطا کی تھی۔ بھائی جان سیدنا عمر فاروق دی عظمت اور شان سننا ہے نوجوانوں، محرم دی آمد ہے، میں پوچھنا سیدنا عمر فاروق دی شہادت کنی تاریخ نو ہوئی سی؟ یکم محرم، یکم، میں انا حضرت عمر فاروق نال بھی ایران دے مجوسی نے ظلم کیتا، زیادتی کیتی، اور کائنات دا عظیم ترین انسان جو خالصتاً اللہ دے کلمے نہیں لڑے اور غریب دے بیوہ دے مسکینہ دے سر تے ہاتھ رکھے، وہ بھی کائنات دا بڑا ظلم ہے، تے جڑا کربلا جو ہویا وہ بھی کائنات دا بڑا بڑا ظلم ہے۔ بھائی جان
نبی پاک تشریف فرما نے اوے سیدنا عمر فاروق تے حضرت جبریل آئے تے نبی پاک فرما دے رہے جبریل منو اج اپنی زبانی عمر فاروق دی فضیلت سنا. یہ لکھی پری گل ہے ایویں نہیں گل ہے جنوں بھلیکھا ہوئے جدوں مرضی آن کے ابو ہریرہ جوالہ لے لے. بھائی جان کیسی گل ہے کہ جبریل فرشتیاں وچوں سب تو اعلیٰ فرشتہ تے انہاں نوں کون کہہ رہا ہے؟ او بول کے دسو کون کہہ رہا ہے؟ جنہاں نے عمر فاروق لی دعا کیتی سی اللہ اسلام دی عزت و آبرو قائم عمر فاروق عطا کر دے. نبی پاک فرما دے نے جبریل اج میرا دل کردا ہے کہ سامعین وچوں میں ہوواں تے عمر فاروق سبجیکٹ ہوے تے تو عمر فاروق دے فضائل بیان کرے. عمر فاروق دے آنی مسلمانہ دے اباؤ اجداد اینی مسلمانہ دے دوسرے خلیفہ واہ مسلمانہ دے دوسرے خلیفہ تیری عظمت نو سلام ہوئے. آنے جدو نبی پاک نے حضرت جبریل نو کیا نا کہ عمر فاروق دی میرے سامنے شان بیان کرو تے جبریل آنے نے سونیا عمر فاروق دی کون عظمت بیان کر سکدا؟ فرمایا سونیا سن شان تیری بھی اونچی پورے انساناں وچوں پورے انساناں وچوں کائنات وچوں ورفعنا لک ذکرک تے میں فرشتیاں وچوں سونیا تو کہہ رہا میں عمر فاروق دی شان بیان کرو. میرے سامنے حضرت جبریل فرما دے نے او لوگو گل سن لو اپنے خلیفہ ثانی دی گل. جبریل فرما دے نے سونیا نبی نو جنی بھی زندگی مل جائے پھر بھی عمر فاروق دے فضائل نہیں مک سکدے. پھر بھی عمر فاروق دے فضائل مناقب ختم نہیں ہو سکتے. تے انہوں نے کیا پھر چلو کوئی ایک ادھی گل تے سنا دیو. واہ جبریل تیری عظمت نو سلام ہوئے کیونکہ جبریل وہ فرشتہ جو نبیاں دے درمیان تے اللہ دے درمیان وحی لے کے آن والا. فرمایا کوئی ایک گل عمر فاروق دی تے حضرت جبریل فرما دے نے سونیا جدن عمر فوت ہوئے گا دنیا تو جائے گا او دن اسلام روئے گا. نہیں سمجھ آئی؟ سانو روندے نے ساڈے روندے نے. میں اپنے کولوں نہیں گل کر رہا خدا دی قسمیں لوگوں میں مراں گا میرے مقتدی رون گے میں دنیا تو جاواں گا میرے ساتھی سجن رون گے اور میں جاواں گا بیٹے رون گے بیٹیاں رون گیاں یار رون گے میں صدقے جاواں. جبریل نے فرمایا سونیا گل سن لے جدن عمر فاروق دنیا تو گیا صرف دنیا نہیں روئے گی اسلام بھی براہ راست روئے گا. کوئی چھوٹی گل نہیں. نبی علیہ السلام نے ایک صحابی آندا جدن عمر فاروق فوت ہوئے جس دن عمر فاروق دنیا تو گئے شہید ہوئے وَنَاحَتِ الْجِنُّ اساں یمن دے پہاڑ مدینے دے پہاڑوں تو اور اساں جنہ دے رون دیاں آوازاں سنیاں
جاؤ تاریخ دیاں کتاباں اٹھا گئے کو خدا دی قسم ہے او گل دھیان نہ سن لے عمر فاروق وناحت الجنہ عمر فاروق جس وقت خاموش ہو گیا یمن دے پہاڑ مدینے دے پہاڑ مکے دے پہاڑوں تو جنہ دے روندیاں آوازاں آئیاں تے جن کہہ رہے سن ابن حشام نے لکھیا ہے اج تیرے کیتے ہوئے وعدے یتیمہ مسکینہ مظلومہ نال کون پورے کرے گا. یہ جن کہہ رہا سا تیرے کیتے ہوئے وعدے یتیمہ مسکینہ تے مظلومہ نال کون پورا کرے گا. تے اگے انہیں آکھیا جڑا کرے گا جو خاموش ہو گیا جڑا کردہ سی وہ خاموش ہو گیا. بھائی جان سیدنا عمر فاروق سب کہو رضی اللہ تعالی عنہ ادھروں بول دے سن زمین تے رائے دیں دے سن ادھروں آسمان اتے قرآن بن جاندہ سی. ٹائم رہ گیا 5 منٹ 5 منٹ اندر سفر طے. عمر فاروق حرم کھڑے نے جمعہ ختم ہونے لگا اے اللہ جتنے دور دراز قریب تو میرے بھائی بہنا دوست بچے آئے اللہ سب تے رحمت کر دے. او بھائیو جدو امام منبر تے ہوندہ ہے اور رحمت دے دریا نہیں سمندر چل رہے ہوندے نے اینا مقبولیت دا وقت ہوندہ ہے. اے اللہ جتنے دور دراز قریب تو آئے میرے بھائی بہنا اللہ سب دے دکھ دور کر دے اللہ سب دے رحمت کر دے. جنہیں ہاسپیٹل اندر بیمار صحتہ دے دے اللہ جو مہلک امراض اندر مبتلا صحت کاملہ دے دے. اے اللہ جس دے دکھ اندر اللہ دکھ دور کر دے. اے اللہ وطن عزیز دے گرد و نوا سیلاب نے گھیریا ہویا ہے اللہ اس مصیبت پریشانی نو دور فرما. اللہ جنہیں شہداء سیلاب ساڑھے آرمی دے جوان اور دوسرے لوگ اللہ انہاں تے رحمت فرما. اللہ انہاں دے لواحقین نو صبر جمیل عطا فرما. اللہ وطن عزیز تے رحمت فرما. اللہ اے بڑی بڑی بلا نے ملک نو کیریا ہویا ہے اللہ اس نحوست نو دور فرما. اللہ ملک پاکستان تے رحمت فرما. اللہ ساڑھے حکمرانہ نو ہدایت دے دے اللہ ہدایت دے کے اللہ انہاں نو سدھے راہ دے پا. میں عرض کر رہا سا کہ جناب ادھروں زمین تے رائے دیتی ادھروں قرآن بن گیا. سیدنا عمر فاروق حرم چ کھڑے نے نال مرشد پاک نے آکھیا سونیا طواف کر دیا میرا دل اے چاہتا ہے کہ مقام ابراہیم دے 7 چکرہ تو بعد 2 نفل پڑے جان. نبی پاک نے آکھیا عمر تیرا تے چاہتا ہے پر میں اللہ دی اجازت تو بغیر دین میں اپنی مرضی نہیں کر سکتا. آکھو کیا کیا نبی پاک نے عمر تیری رائے بھی چنگی ہے تیری سوچ بھی اعلیٰ ہے پر میں اپنی رائے میں اپنا فیصلہ رب دے حکم تو بغیر نہیں کرنا چاہتا کر نہیں سکتا. بلکہ آسمان تو آواز آئی سونیا تم ہی سونا تے مرید بھی گل بڑی اعلیٰ ہے. قیامت تک سونیا سنت بنا دیتی ہے وَاتَّخِذُوا مِن مَّقَامِ ابراہیم مصلی جویں عمر آندا ہی اوویں کر دے. زمین تے رائے پیش کیتی آسمان تو وہی آرڈر بن کے آ گیا. اینو آندے نہیں آرمی چیف اینو کی آندے نے اینو کی آندے نے خلیفہ ثانی چیف کمانڈر آرمی چیف. اینو آندے نے جناب ملک دا سربراہ. اینو آندے نے جناب علی کہ ملک دا ہمدرد اور غمخوار جڑا کلمۃ اللہ نہیں لڑیا اپنی عزت و آبرو لئی نہیں لڑیا. اچھا جناب اگے آؤ اوتھے بھی قرآن اگے آئے
जनाब अली पर्दे का मसला आ गया। एक दिन बैठे ने आंदे ने अल्लाह दे पाक नबी मैनू बड़ी शर्म और हया आउंदी है कि जनाब अगर आर्डर फरमाओ तो जिन्नियां शरीफ औरतां मुसलमान मोमन औरतां ने जनाब पर्दा करना तो नबी पाक फरमाते ने उमर मैं तेनू पहला भी आख्या सी कि मैं अपनी मर्जी नाल दीन विच दाखल मैं अपनी मर्जी नाल कुछ नहीं कर सकता। ये सिर्फ पाकिस्तानी उलमाए कराम नूं अल्लाह ने इजाज़त दिता जिहड़ी मर्जी शायद दीन च मार देन ते जिहड़ी मर्जी कढ़ लैन। अल्लाह सानू हदायत अता फरमा। ये एडे एडे वड्डे हौसले सिर्फ साडे कोल ने। किन्ना कोल ने? एडे एडे वड्डे हौसले साडे कोल ने। जिहड़ा अल्लाह ने दीन मुसल्लम भेजिया ਉਹਦੇ ਤੇ अमल ਹੁੰਦਾ नहीं, तो अगों नवां विच दाखिल करी जाते हैं। पाइए भाई जान उन्हें क्या उमर मैं अपनी मर्जी नहीं कर सकता। आसमान तो आवाज आई सोने सूरा अहज़ाब या यूहन्नबी कुल्ले अज़वाजिका व बनातिका व निसाइल मोमिनीन। जिवें उमर आंदा ही इवें ही पर्दे नूं फर्ज करार दे दे। इस तरह ही पर्दे नूं क्यों जी जमीन ते राह ते आसमान ते कुरान पे बनता है। अगे आओ जनाब बदर दे सारे कैदी किन्ने फड़ के लिया 70 कुछ मार दिते कुछ फड़ के लिया। जिसले फड़ के लिया तो उत्थे बात शुरू हुई भी हुण छड्डना है कि की करना है। किसी ने आख्या इंज कर लो, किसी ने आख्या इंज कर लो, किसी ने आख्या इस तरह कर लो। ये जेडे काफर फड़ के लिया ने उमरे फरूक को पूछया तुहाडी की राय वे? उन्हें आख्या मेरी इको ही राय वे रब मालक के वसाइल दा इन्हां सारियां दियां धौणां ला दिओ, इन्हां नूं खत्म कर दिओ। उन्हें आख्या उमर किस तरह? फरमाया जेडे मेरे ने मेरे हथ फड़ाओ, जेडे अबू बकर दे ने उन्हां दे हथ फड़ाओ, जिदे जिदे ने फड़ाओ तो इन्हां दे सिर कलम कर दिओ। लेकिन कसरत राय सहाबा दी उन्होंने आख्या कि नहीं जनाब तुसी फिदिया लैके छड़ दिओ। फिदिया लैके छड़ दिता, फैसला हो गया। आसमान तो आवाज आई ऐ मेरे नबी जे मैं माले गनीमत हलाल ना किया होंदा अज रूए जमीन उत्ते उमरे फरूक तो अलावा कोई शह नहीं सी रह जानी। जो फैसला जमीन उत्ते इन्हां दे बारे उमरे फरूक दा ओह फैसला तेरे रब दा। 10वें पारे दे अंदर अल्लाह पाक ने ऐलान करता मा कान लिनबिय्यिन अन यकून लहू असरा तुरीदून अरज़ दुनिया। तुसी दुनिया का इरादा करते हो, उमर आखरत का इरादा करता। जो फैसला उमर का हो दे रब दा आसमान ते। भाईजान जमीन ते राय आसमान ते कुरान इनू आंदे ने चीफ कमांडर। जनाब हजरत आयशा सिद्दीका वाला किस्सा तुहाडे सामने में जो होया जिमें होया, बड़ियां राय बड़ियां परेशानियां। 40 दिन अम्मा आयशा सिद्दीका नू मुनाफिका ने पिन पलान जनाब दे घरों कढ़ा छड़िया। जनाब ने मुख्तलिफ लोगों को राय लई, हर बंदे ने अपनी अपनी राय दी। उमरे फरूक एक दिन दोपहर का टाइम चादर सुटी हुई है ते जा रहे ने, रस्ते तो नबी पाक मिले। आखिया उमर तेरी की राय वे आयशा दे बारे? ते उमर ने इस तरह सर उठा के आख्या सोने मैं बहुतियां नहीं करता, मैं इको ही गल आना निकाह अपनी मर्जी नाल कीता सी या रब दी मर्जी नाल? कहो सुभान अल्लाह। और जड़े सुन लै जेड़े होंदे ने ना जिन्होंने अल्लाह ने मलका दिता है, ये अल्लाह दी अता होंदी है। कोई किसी दे जगह पे खलो के सान नहीं बन सकता। ये अल्लाह दी अता होंदी है। उन्हें क्या सोने निकाह अपनी मर्जी नाल कीता सी या रब दी मर्जी नाल? तो नबी पाक फरमाते ने उमर रब दी मर्जी नाल। फरमाया फिर ये नहीं हो सकता ओदा महबूब पाक होवे ते महबूबा नपाक होवे।
اللہ نے پوری سورہ نور ہی نازل کر دیتی. عمر فاروق نے کہا ہاذا بہتان عظیم. اللہ نے کہا جبریل اسی طرح ہی لے جا تے سورہ نور وچ فٹ کر دے جا کے کہ قیامت تک ہر آنے والے نوں پتہ لگے گا کہ جو فیصلہ عمر دا ہی زمین تے اور رب دا سی. بھائی جان سیدنا عمر فاروق او ہستی سانا، او ہستی پاک سانا. مدینے وچ زلزلہ آئے تے جناب سواری تے بیٹھے نے، انہاں دی دور خلافت تے زلزلہ آ گیا، قریب کے پہاڑ ڈگ پیندے. جلدی نہ زمین تو اتر کے نا تے ایسرا کوڑا پھڑ کے زمین تے بہ کے مار کے آندے نے کیا میں تیرے تے انصاف نہیں کردا؟ کوڑا مار کے میں تیرے تے انصاف نہیں کردا. اگر نہیں کردا اللہ عمر نو تباہ کرے. تاریخ نے لکھیا ہے کہ آج تک مدینے اندر پھر زلزلہ نہیں آیا. ایتھے ہر سال ہی پھسے ہوندے ہیں کسی نہ کسی مصیبت. معلوم ہویا تیری نیت اندر فرق ہے، تیرے کردار اندر فرق ہے. میں صرف حکمرانوں نو ٹچ نہیں کردا، ملا تیری بھی نیت اندر فرق ہے، ملا تیرے بھی کردار اندر فرق ہے. صاحب اقتدار تیری بھی نیت اور تیرے بھی کردار اندر فرق ہے. ملک دے بار بار عذاب آنا. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.